إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله حمید۔ اللہ و تبارک تعالی نے قرآن پاک قرآن مجید کے اندر ارشاد فرمایا فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تسلیما۔ اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَالنَّقْصِ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ آمنت باللہ صدق اللہ و مولانا العظیم۔ اس رب کائنات، اس رب جلیل جو تمام جہان نو پالن والا، عزتاں عطا کرن والا، رزق عطا کرن والا، مال عطا کرن والا، اولاد عطا کرن والا، جو ساڈیاں جاناں دا مالک، جس نے تمام جہان بنایا، اس رب دا تے اس رب دے محبوب دا ذکر سجا کے بیٹھے ہیں۔ اتنی محبت نل کہہ دو سبحان اللہ، کیونکہ چپ چپ بندہ تے بور لگ دے، جے خوش بوے تے ہور لگ دے، پوریاں 90 نیکیاں مل دیاں نے، سبحان اللہ تے کیڑا زور لگ دے۔ سبحان اللہ، کوئی زور نہیں لگتا، ذرا محبت نل کہہ دو سبحان اللہ۔ کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر سجا کے بیٹھے ہیں تے اس محبوب دو جہان دا ذکر جو چند نو اشارہ فرماوے تے چند نو دو ٹکڑے کر دے وے، پھر نال اشارے چند نو جوڑ بھی دے وے، جو ڈبا سورج واپس موڑ لوے، جس آقا دی بارگاہ وچ درخت اپنیاں جڑاں کٹ کے قربان ہو جاوے، جس آقا دے چہرے نو تاکے یہودی کلمہ پڑھ لین، جس آقا دے صادق اور امین ہون دیاں گواہیاں ارے کافراں نو بھی دتیاں ہون، اس محمد دی شان کی پوچھ دیں۔ ذکر سرور دو جہاں اللہ تعالیٰ دے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر سجا کے بیٹھے ہیں۔ اس شان والے آقا دا ذکر، جس آقا دی شان وچ اللہ نے پورے دا پورا قرآن لکھ دیتا، جس آقا دی شان ارے 1450 صدیاں گزر گیاں، ہجے بھی میرے آقا دا ذکر زندہ ہے۔ ہر دور دے وچ میرے آقا دا ذکر کرن والے، اگر آزان ہوئے خدا دے نال محمد دا ذکر، اگر نماز پڑھی جاوے خدا دے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر، اگر درود پڑھیا جاوے درود وچ میرے نبی دی تے نبی دی آل دا ذکر، اگر نماز پڑھی جاوے خدا دے محبوب دا ذکر، آزان ہوئے خدا دے محبوب دا ذکر، قرآن پڑھیا جاوے ارے قرآن دی الف تو لے کے والناس دی سین تکر سارے دا سارا قرآن میری حضور دی نعت خوانی لگدا ہے کہ دو لفظاں وچ میں دس چھوڑا قرآن حقیقت ساری ہے، دو لفظاں وچ میں دس چھوڑا قرآن حقیقت ساری ہے، اسی لوگ قرآن دے کاری ہاں تے قرآن حضور دا کاری ہے۔ اس کریم لجپال آقا دا ذکر سجا کے بیٹھے ہیں، جو کریم لجپال آقا دی آمد تے اللہ نے آپ جبریل تو جھنڈے لوائے، اس شان والے آقا دا ذکر سجا کے بیٹھے ہیں۔ جی محمد مصطفیٰ تشریف لے کے نہ آئے ہوندی، اج ساڈی ہستیاں نہ ہوندیاں، اج ساڈا وجود نہ ہوندا، اج ساڈے سراں تے عزتاں دے تاج نہ ہوندے، اج ساڈے سراں تے اے چادراں نہ ہوندیاں، اج سانو اپنیاں دا پتہ نہ چلدا، ارے ماں دا مقام کون دسدا تے محمد مصطفیٰ تشریف نہ لے کے آئے ہوندے۔ عزیز و اقارب دے حقوق کون دسدا، ارے نماز پڑھنا سارا حضور دی ادا ہے، ذرا پڑھ کے تے ویکھو تے پتہ چلے حضور دا اٹھنا، حضور دا چلنا، حضور دا بیٹھنا، حضور دا جھکنا اللہ نے نماز بنا چھڑیا۔ سبحان اللہ، میرے حضور علیہ السلام دا کم کرنا اللہ دی سنت بنا چھڑیا۔ کریم لجپال آقا دی ہر ادا نو اللہ نے آج بھی زندہ رکھے تے حضور دے نال جنہاں نے پیار کیتا ہے، پھر اللہ تعالیٰ نے انہاں دیاں اداواں نو بھی زندہ رکھیا ہے۔
تے اج ذکر سجا کے بیٹھے ہیں کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تے عشق والے عرض کر دیں کہ مٹھے مدنی سایاں لنگاوی او جدوں میں تے موت سوار ہوئے مٹھے مدنی سایاں لنگاوی جدوں میں تے موت سوار ہوئے اور جڑے بدن چرو کئی سال آئی او دے کوچ کرن دا وار ہوئے تے ہر سجن دا کرلاٹ ہوئے ہر اکھ وچ نیر ہزار ہوئے او میں عاشق تے جدوں موت آوے پہلے سونیا تیرا دیدار ہوئے میں عاشق تے جدوں موت آوے پہلے سونیا تیرا دیدار ہوئے اور سونیا عربیہ دلدارا سونیا محبوب جو ہویوں رب کولو جڑی چاویں گل منوا سکنے سونیا تیری عرش فرش تے دھوم پئی گناہگار چھڑاونا چاہے چھڑوا سکنے تے ساری زندگی جو کیتے اسی عمل برے ساڈے نیک لکھوا سکنے آقا میں جے پروانے نو او جدو چاہے کولے بلا سکنے اما جی توڑے آنسوانو سلام اللہ تعالیٰ توڑا رونا قبول فرمائے کہ اللہ تعالیٰ توڑے صدقے اس ساری محفل والیانو او درد او محبت او عشق نصیب عطا فرمائے اللہ تعالیٰ سانوی حضور دے دردی غلامی حضور دے دردی سیر نصیب عطا فرمائے ذکر سجا کے بیٹھے کریم لجپال آقا دا تے اج ذکر سجیا ہے اے سال ثواب دی محفل ہے اے سال ثواب واسطے یہ محفل پاک سجائی گئی ہے قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے لوگوں اگر تواڈے دل کو زنگ لگ جاوے اگر تواڈے دل کو سکون نہ ملے جس طرح لوہے نو زنگ لگ جاندا ہے تے پھر ریت مار نال اتاریا جاندا ہے اسی طرح انسان دے جسم نو انسان دے دل نو زنگ لگ جاندا ہے تے عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ زنگ کس طرح اتاریا جاوے قرآن پاک وچ اللہ نے فرمایا اللہ دا ذکر کر کے اللہ دا ذکر کر کے وہ زنگ اتاریا جا سکتے تے میرے کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ابن عمر رضی اللہ تعالیٰ نے فرماندن کہ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دل جدو زنگ آلود ہو جاوے جس طرح لوہا پانی نو زنگ لگا دیندے جس طرح پانی لوہے نو زنگ لگا دیندے اسی طرح انسان دے جسم نو انسان دے دل نو انسان دے جسم اندر ایک دل ہے اس دل نو زنگ لگ جاندے تے عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دل دا زنگ اتارن دا طریقہ کی ہے تے میرے کریم لجپال آقا نے فرمایا کالا کسرتا ذکر الموت و تلاوت القرآن مشکات شریف دی حدیث پاک ہے میرے آقا نے فرمایا کہ موت دی زیادہ یاد کہ قرآن پاک دی تلاوت اے دل دا زنگ اتار دیندی ہے سبحان اللہ قرآن پاک دی تلاوت تے موت نو زیادہ یاد کرنا اے دل دا زنگ اتاردا ہے تے سانو چاہیدا ہے قرآن پاک دی تلاوت کریے کیونکہ میرے آقا نے فرمایا کہ او دل شیطان دا گھر بن جاندا ہے جس زبان دے نال تلاوت نہ کیتی جاوے اسی اپنے دلاں نو شیطان دا گھر نہیں بنانا چاہندے اسی چاہندے ہاں کہ ساڈے دل تے ساڈے تے ہر وقت رحمت خداوندی دی بارش نازل ہوندی رہے ہر وقت رحمت خداوندی دی انوار دی رحمت بارش دی نازل ہوندی رہے سانو چاہیدا ہے کہ کریم لجپال آقا دے دسے ہوئے طور طریقے دے مطابق قرآن پاک دی تلاوت کریے اپنی موت نو یاد کریے تے موت نو یاد کرن واسطے ساڈے دلاں دے زنگ دور ہو جاندے ہیں تے کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو شخص روز سورت اخلاص دی 10 مرتبہ تلاوت کرے گا اللہ تعالیٰ اس دا جنت وچ ایک محل بنا دے گا سبحان اللہ
اللہ تعالیٰ اس دا جنت دے وچ ایک محل بنا دے گا. عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر کوئی دن وچ 20 دفعہ پڑھے, میرے آقا نے فرمایا اللہ تعالیٰ اس دے نام دے 2 محل بنا دے گا. تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے خدا دی قسمیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسی تے ہر وقت سورت پڑھ کے اسی زیادہ سارے محل بنواواں گے. کریم لجپال آقا مسکرائے, آپ نے فرمایا خدا دی عزت و جلال دی قسم اگر سارے 10,000 مل کے بیٹھ کے لوگ بھی پڑھ لو نا, کریم لجپال آقا نے فرمایا اگر 10,000 لوگ مل کے بیٹھ کے 10 مرتبہ سورت اخلاص پڑھو, اللہ دی رحمت بڑی وسیع ہے, اللہ دی جنت بڑی وسیع ہے. تو اڈے سارے دے نام دے نال الگ الگ محل بنن گے, رب دی جنت پھر بھی ختم نہیں ہوئے گی. سبحان اللہ. سانو چاہیے کہ قرآن پاک دی تلاوت کریے, کیونکہ سورت اخلاص 10 مرتبہ پڑھن دے نال جنت وچ محل بن جاندے. ایک اس نے فرمایا کریم لجپال آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, تے آؤ میں تانوں دسنا چاہنی ہاں, بنی اسرائیل دی قوم دا بندہ فوت ہو گیا. فوت ہون تو بعد انہوں دفنایا گیا تے او دے قبر تو گزرے حضرت موسیٰ علیہ السلام, حضرت عیسیٰ علیہ السلام اس بندے دی قبر تو گزرے. ویکھیا اس بندے نو بڑا سخت عذاب ہو رہا ہے, اس بندے نو بڑا سخت عذاب ہو رہا ہے, استغفر اللہ. تھوڑی دیر بعد واپس آئے تے ویکھیا جس قبر والے نو پہلے عذاب ہو رہا سی ہن اس تے رحمت دیاں انوار دی بارش نازل ہو رہی ہے, رب دی رحمت دی بارش نازل ہو رہی ہے. وہ قبر والا بڑا ہی خوش ہے. عرض کیتی مالکا اے تیرا کی سبب ہے؟ تھوڑی دیر پہلے تینوں عذاب مل رہا سی لیکن ہن اس تے رحمت دی بارش نازل ہو رہی ہے. مولا اے ہن قبر والا بڑا ہی خوش ہے. مولا وجہ کی ہے؟ اللہ دے فرشتے نازل ہوئے. عرض کیتی اے عیسیٰ علیہ السلام اے بندہ جدو فوت ہویا سی اے دی گھر والی حاملہ سی, اے سی بڑا گناہگار, لیکن اے بندہ جدو فوت ہویا اے دی گھر والی حاملہ سی تے اج کافی عرصے بعد جدو وہ بچہ پیدا ہویا, پیدا ہون تو بعد اج اس دی بیوی نے پکڑ کے استاد دے کول لے گئی, اس نے پڑھایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. جدو اس دے بچے نے پڑھیا نا بسم اللہ الرحمن الرحیم, پھر میں خدا دی غیرت ایک گوارا نہیں کیتا کہ جس بچے دی جس بندے دی اولاد میرا زمین تے نام لوے اس بچے دا باپ قبر دے اندر عذاب وچ ہوے. پھر میری غیرت تے گوارا نہیں کر دی کہ اے عیسیٰ علیہ السلام میں اس نو بخش دیتا کیونکہ اس دے بچے نے میرا نام لیا سی. اگر بسم اللہ پڑھن دا اتنا اجر و ثواب ہے کہ والد محترم نو قبر دے اندر عذاب ٹل جاندا ہے والد دا, تے خود سوچو جس دے اس سال ثواب تے پورے دا پورا قرآن پڑھیا جاوے, قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں جاون, حضور دی شان بیان کیتی جاوے, حضور دا ذکر بیان کیتا جاوے, تے پھر اس فوت ہون والے نو کتنا اجر و عظیم ثواب ملے گا. تے اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا اے لوگوں تسی ضرور آزمائے جاؤ گے اولاد دے نال, مال دے نال, جان دے نال, لیکن جنہاں نے اس مصیبت تے صبر کیتا اللہ تعالیٰ انہاں نو اجر عظیم عطا فرمائے گا. جنہاں نے مصیبت تے صبر کیتا انہاں واسطے خوشخبری ہے, لیکن ایک دن سب نے لوٹ کے اس خدا دی طرف جانا ہے. کلو نفس ذائقۃ الموت, کہ موت دا ذائقہ ہر کسی نے چکھنا ہے. بڑے بڑے شہنشاہ چلے گئے, بڑے بڑے بادشاہ چلے گئے, بڑے بڑے تاجدار چلے گئے, اتھوں تک کہ نبی آئے, پیغمبر آئے, انہوں نے بھی ظاہری پردہ فرمایا. تے ساڈے اپنے بھی کافی عزیز و اقارب رشتہ دار چلے گئے. ایک دن اسی بھی جانا ہے, ایک دن اسی بھی موت دا ذائقہ چکھنا ہے. اس تو پہلے کہ آؤ سجنوں کر لو توبہ رب دی بارگاہ دے اندر, آؤ بہنوں کر لو توبہ رب دی بارگاہ دے اندر, اس رب نو منا لو. پتہ نہیں آخری لمحہ کدو آ جاوے, پتہ نہیں ساڈی موت دا پیغام کدو آ جاوے. اس تو پہلے توبہ کر لو کہ ہجے ویلے ہی سجنا کر توبہ, رحمت دا بوہا کھلے ہی ہجے ویلے ہی سجنا کر توبہ. رب سچے کولو ڈر سجنا, غفلت دی گہری نیندر چوں بیدار ہو جا, تیری گل بنسی سرکار دی خضر محبت وچ سرشار ہو جا, تیری گل بنسی کملی والے آقا نو منا لو. پتہ نہیں یہ زندگی کدو تک ہے, اس تو پہلے کہ کریم لجپال آقا نو منا لو, اس رب نو منا لو. اللہ تعالیٰ سانو سچے معنی دے نال حضور علیہ الصلوۃ والسلام نو منان دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ اس ذکر پاک دی برکت دے نال اس گھر تے اپنا خصوصی کرم فرمائے. آن والیاں سب تک